گل تے پنجابی چ ہوندی پئی، لیکن مینوں اپنے اک دوست دا اک اردو شعر یاد آ گیا اے۔ غافر صاحب، اعجاز فیروز دا اکو ہی یاد اے مینوں، باقی اوہدا کوئی نہیں یاد مینوں۔ بچھڑے لوگوں کی یاد آتی ہے، بچھڑے لوگوں کی یاد آتی ہے، جب اکیلے سفر نہیں ہوتا۔ اوہناں دے پورے دیوان چ اک شعر اے جیہڑا مینوں یاد اے، جیہڑے اوہناں نے مینوں دتا۔ اقبال نال میری ملاقات ایسی، سارے جیہڑے ایتھے بیٹھے تہانوں نظر آ رہے ہن، فردوس تے چلو ساڈی عمر توں چھوٹا اے، ایہنوں نیم جیہا منڈا کہہ لوو تسی، باقی جنے بابے بیٹھے اسی سارے ہم عصر۔ ساڈے اجے ریڈیو پاکستان اے جیہڑا ایوب خان نے افتتاح کیتا، اوہ وی نہیں سی ہیگا، اسی ہیگے ساں اودوں وی۔ جیہڑا گورنر ہاؤس دے بیک تے اک چھوٹا جیہا ہوندا سی، ساڈے ساریاں دا آغاز اوتھے اے۔ میری ملاقات اقبال صاحب نال زندگی جیہڑی پہلی واری ہوئی اے، آڈیوگرافی میرا شعبہ سی ایڈورٹائزنگ دا۔ کیپیٹل سینما جیہڑا میکلوڈ روڈ دے، اوہدے پچھے اک بلڈنگ سی، اوتھے میرا آفس وی، ریکارڈنگ سٹوڈیو وی سی، اوتھے کجھ فلمی دفاتر وی سن۔ اقبال صاحب، اوتھے ساڈے فلم انڈسٹری دا اک بڑا معتبر ناں میڈم سلمیٰ ممتاز، بہت کم کیتا، اوہناں دا وی دفتر سی۔ اوتھے اوہناں دے کجھ دوست احباب سن، اوتھے اوہناں دا آنا جانا ہوندا سی۔ تے میری پہلی زندگی دی ملاقات جیہڑی اے، اوتھے ہوئی اوہناں دے نال۔ غزل دا وی اودوں اوہناں دے کولوں کدی کدار سنن دا سانوں اتفاق ہویا، نعت وی کہندے سن۔ لیکن ایہہ جیہڑا اوہناں دے اندر اک سپرچوئل جیہا، اوہ اک چینج جیہڑی اوہ آئی اے ساری دی ساری، ایہہ بڑی ابرپٹ آئی اے اوہناں چ۔ میں سمجھنا کہ اوہناں دی کوئی لگن، ڈیووٹڈ، کمیٹڈ، دھیمے بندے، سب دی خیر منگن والے، کوئی شیخیاں، کوئی کجھ نہیں۔ اور میں بڑا بلیسڈ ہاں، ایہہ جیہڑے بچے بیٹھے نیں میرے سامنے وڈے ہوئے نیں، میں ایہناں دے سارے، شوکت صاحب، جس نے ساڈے ناں لتے گئے نیں ایتھے سارے، میں بڑا بلیسڈ پرسن ہاں کہ مینوں اوہناں دی زندگی بھر اک صحبت نصیب ہوئی۔ تے اج جے اسی کجھ کتے کردے پھرنے تے اوہدے چ ایہناں صحبتاں دا جیہڑا نا، اوہ وی اک اثر اور اوہ اک فائدہ اے۔ اقبال باہو اودوں فلم دے گانیاں وانیاں واسطے وی شاید اوتھے کوئی اوہناں دا ہوندا سی، لیکن اوہ کہندے نا کہ نیواں لنگھ جا، جیویں محمد بخش ہوراں آکھیا کہ اچا ناں رکھایا جس نے، چلھے دے وچ سڑیا۔ نیواں ہو کے لنگھ محمد، لنگھ جائیں گا اڑیا۔ اقبال باہو اک سپرچوئل لیونگ والا بندہ سی۔ سارے جیہڑے تسی جنہاں جنہاں دی اوہدے نال شناسائی رہی، اوہدے اندر اک اوہ جیہڑا اک خواہ مخواہ دا اقبال اور کرزما ہوندا، اوہ کدی وی نہیں سی دکھدا۔ دھیما، سافٹ، بولدا وی آہستہ سی۔ فیر اللہ نے اوہنوں، جس لے میں اوہناں دی اقبال دے دور دی گل کرنا، فیر جس لے اوہناں دی اک ایفیلیشن اس اک تصوف دے حوالے نال باہو صاحب دا ہے، اوہدا اوہناں دے نال جس لے جڑے تے فیر انج لگیا کہ جیویں سیف الملوک ہووے تے شوکت علی دا ناں نہ ہووے، ہے کوئی ہور پہچان ہو گئی۔ میاں محمد بخش ہووے تے شوکت علی نہ ہووے۔ فیر باہو، حضرت سلطان باہو نوں جس قدر وائیڈ اینگل، اوہ تے وڈے لوک سن، اوہ تے اپنا کم کر گئے سن۔ اوہناں دے جس لے چلے جاندے نیں وڈے تے اک تسلسل چھڈ جاندے نیں۔ اوہدے وچ جیہڑے اوہناں دے ایفیلیٹڈ لوک ہوندے نیں، اوہ فیر آٹومیٹیکلی اس پروجیکشن چ شامل ہو جاندے۔ اقبال باہو نے جس لے جڑے، اوہناں دیاں ایفیلیشناں بالکل اتے قبول ہونیاں شروع ہو گئیاں۔ فیر اوہ صرف اقبال باہو ہو گیا۔ لوکی اقبال صاحب نوں جس لے کسے ایونٹ دے کہندے سن، اج اسی سلطان باہو دا کلام سناں گے۔ اور فیر جو اک اوہدے چ ایکسپریشن جو اوہناں دے لفظاں نال، جنہاں نوں نہیں وی اوہناں دے، مثلاً، تاڑی مار اڈا نہ باہو، اسی آپے اڈن ہارے ہو۔ شالا مسافر کوئی نہ تھیوے تے ککھ جن ہتھی بھارے ہو۔ تاڑی مار اڈا نہ باہو، اسی آپے اڈن ہارے۔ ساڈے مصیبت ہے کہ اسی میکسم گورکی، آسکر وائلڈ، برٹرینڈ رسل، ایہہ کوٹیشن جیہڑیاں ایہدیاں کرنے۔ ساڈے بابیاں دے چار مصرعے چ اوہناں دے چھ چھ والیوم بند نیں۔ مصیبت ایہہ کہ اسی اپنی ایہہ پنجابی، برسبیل تذکرہ ہن پنجابی دی گل۔ مدثر اقبال بٹ صاحب، تسی بڑے قابل تحسین ہو، تسی ایہہ بیڑا بڑی دیر دا لے کے ٹرے ہو اور اسی سارے دے سارے تہاڈے نال جڑے ہاں۔ میری ماں بولی جیہڑی ہے، میں کسے نوں غصہ میرے تے ہیگا، ہوندا ہے اپنا دوستاں چ، اسی اس لئی اوہدا اظہار کرنا ہوندا ہے۔ تے جیہڑا انگریزی دان اے، اوہدے چ وی اک لفظ نٹ کر کے بولنے پیندے نیں۔ اردو جیہڑی، اوہنوں وی بڑا نستعلیق زیر و زبر، تے پنجابی جس لے ہوندی، اوہ سدھا کہندا، "تیری میں ڈیش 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 ڈیش۔" اک چھوٹے جیہے جملے چ اوہ سارا ایکسپریشن جیہڑا میں دے رہیا ساں، اوہ میرا کیتھارسس نکل گیا اور جیہنوں دے رہیا ساں اوہدے تک پہنچ وی گیا۔ تے ایہہ اوہ سارے، ایہہ اوہ لوک سن، ایہہ سارے ساڈے بابے اوہ سن جنہاں نے سانوں پنجابی نال جوڑ کے رکھیا۔ اسی اوہدے تے غور نہیں کردے پئے، اسی اوہنوں پڑھدے نہیں پئے۔ تے اسی کنیاں تحریکاں کر بیٹھے۔ میں تے اپنیاں جنیاں تنظیماں اس پنجاب دی، اوہناں ساریاں نوں گزارش کرنا ہوندا کہ یار، ساڈے چوں مدثر اقبال بٹ صاحب جیہڑے نیں، ڈیووٹڈ اور کمیٹڈ نیں اور پچھلے برسا برس تے گھروں لے کے آئے نیں سارا کجھ، ایتھوں نہیں لٹیا ایہناں نے، کھلی کتاب نیں ساری دی ساری۔ تے ایہناں نوں، چلو، ایہناں نوں کسے اک نوں اک جھنڈا بنا لو سارے اوہدے تھلے۔ کوئی گجرات چ تنظیماں بنا کے بیٹھا ہے، کوئی فیصلہ۔ ساڈی سٹرینتھ جیہڑی اوہ اتفاق ہے۔ جس لے ساڈی میجاریٹی جس لے ہوندی ہے تے الیکشن چ اسی سارے ووٹ جعلی وی پائے ہون، میرے زیادہ نیں تے میری منی گئی نا۔ تے حقیقی گل جیہڑی، اوہدے تے ساڈے بلیف نہیں ہے۔ اقبال باہو صاحب بہت وڈا ناں سی جی، اللہ اوہناں نوں، اوہناں دے درجات بلند کرے۔ بڑے اچھے، بڑے پیار والے آدمی سن۔ ہن کدی کدی انج لگدا ہے جیہڑے ساڈے دوست چلے گئے، شوکت صاحب ہوئے، ایہہ ہویا، ایسے طرح فدا، کجھ ہور کافی سارے اس ساڈے دور دے نیں۔ تے مینوں کدی کدی انج لگدا ہے کہ جیویں اوہناں دے تے میرے سگنل جیہڑے نیں اوہناں دے جان توں بعد ڈراپ ہو گئے نیں، لیکن ایہناں ساریاں دے ناں دیاں سماں جیہڑیاں، اوہ میرے کلیجے چ آخری ساہ تک ایکٹیو رہن گیاں۔ Thank you very much جی، بہت شکریہ۔